میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو تے جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو تے جس نام دیاں قسماں رب کھاوے اس نام ورگا کوئی نام نہیں ہو چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے جیدی چھاں ورگی کوئی چھاں نہیں ہو ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص بے شمار ان گنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء جناب محمد رسول اللہ کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ رب العالمین دا بے شمار بے حد و حساب شکر ہے جس مالک نے اپنے گھر مسجد دے اندر جمعے تو خطبے تو پہلے آمدی توفیق عطا فرمائی ہے اللہ تمام حضرات بھائیاں دا دوستان دا آنا قبول فرمائے قرآن پاک دی مقدس کلام دی اندروں سورہ بقرہ چو ایک آیات تلاوت کی تھی اللہ پاک حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اللہ رب العالمین کے دعا ہے عرشہ والیا جتنے بھی جمعہ پڑھن واسطے آن اللہ انہاں سارے نو اپنے گھر بیت اللہ دی زیارت کرا دے حاجی ماشاءاللہ جا رہے نے حج واسطے اور میں لاہور ایئرپورٹ تے گیا کہ آج حاجیاں دی پہلی فلائٹ جا رہی ہے بڑا ہی دل خوش ہویا اللہ تیرے گھر دے مہمان جا رہا ہے دل اندر بڑی تڑپ بڑی خواہش آئی اور سوچ کے میں کیا آج دا جمعہ اس ہی موضوع تے بیان ہو جائے اللہ جڑے تیرے گھر جا رہے نے تیرے گھر دیاں زیارتہ کرنگے مکہ بھی دیکھنگے اور مدینہ بھی دیکھنگے دو ہی شہر نے دنیا دے اوپر جنہ واسطے دو نبیاں نے دعاواں کی تیا دو شہر اور دعا واسطے دعاواں دو نبیاں نے کی تیا نے مکے واسطے دعاواں خلیل اللہ کی تیا نے اور مدینے شہر واسطے دعاواں حبیب اللہ کی تیا نے
کہہ دو سبحان اللہ. دو ہی شہر، ایک دا نام مکہ، ایک دا نام مدینہ. مکہ شہر میرے پیغمبر دے دادکیاں دا شہر ہے، مدینہ شہر میرے پاک پیغمبر دے نانکیاں دا شہر ہے. توجہ نال بات سننا. اور دعاواں بیت اللہ واسطے خلیل اللہ کیتیاں، مدینے واسطے دعاواں رب دے پیغمبر حبیب اللہ کیتیاں نے. مکہ شہر او شہر ہے جتھے برکت ہی برکت ہے، جتھے رحمت ہی رحمت ہے. جس طرح کائنات دے اندر زمانیاں دا سردار پیغمبر دا زمانہ ہے، اور مہینیاں دا سردار رمضان المبارک دا مہینہ ہے، جمعہ دا سردار دنہ دا سردار جمعہ دا دینے، راتاں دی سردار لیلۃ القدر دی رات نو اللہ نے بنایا ہے. چشمیاں دا سردار اللہ نے زمزم نو بنایا ہے. گھراں دا سردار اللہ نے بیت اللہ نو بنایا ہے. اور کائنات دے شہراں دا سردار اللہ نے مکہ اور مدینہ نو بنایا. امام الانبیاء جناب محمد جدو نبی دا نائے گج وج کے کیا کرو صلی اللہ علیہ وسلم. بخیل لانتیے جڑا پیغمبر دے نا تے درود نہ پڑے. میرے محبوب دی آن تو پہلے مکہ شہر آباد کرنے والے حضرت ابراہیم علیہ السلام اور سیدنا اسماعیل علیہ السلام نے مکہ شہر دے بارے میرے نبی دیکھ صحابی حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ میرے محبوب دے کول آئے. آندے آقا ایک گالتے دستے ہو. آقا فرماندے نے جی ابو ذر کی آنا ہے. محبوب جی زمین دے اتے اللہ نے سب تو پہلا کیڑا گھر بنایا، کیڑی مسجد بنائی؟ میرے نبی نے فرمایا ابو ذر اللہ نے روح زمین تے سب تو پہلے اگر بنائی مسجد تے بیت اللہ بنایا، جنوں مکہ کہندے نے. اور قرآن نے بکا کیا ہے. قرآن نے کی کیا ہے؟ بکا. بکا مطلب سنٹر، پوری کائنات دا سنٹر، دنیا دا سنٹر. او سنٹر تو پوری دنیا بنی، زمین بنی. اجے زمین آسمان دا وجود نہیں سی، رب العالمین نے اس جگہ دا وجود قائم کیتا سی. فرمایا پھر ابو ذر اس تو بعد اللہ نے مسجد بنائی تے مسجد اقصی بنائی جڑی آج یہودیاں دے قبضے اندر ہے. دعا کرو اللہ اس مسجد اقصی نو کامیابی اور فتح عطا فرمائے. اللہ یہودیاں کو لو جان چھڑوا دے. اچھی آمین کہہ دے. اور ابو ذر آندے نے سونیا بیت اللہ اور اقصی دا جنا درمیانی فاصلہ ہے وہ کنا ہے؟ میرے محبوب نے فرمایا ابو ذر بیت اللہ اور اقصی دا درمیانی فاصلہ 40 سال ہے. کنے سال؟ 40 سال. بیت اللہ جنوں حرم کے دے رے سب
تو پہلے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلا فرشتیاں نے بنایا ہے اور رب دے فرشتے جڑے کھاندے ہی نہیں جڑے پیندے ہی نہیں اللہ رب العالمین نے آرڈر دیتا ہے اے میرے فرشتیوں میرے گھر بیت اللہ نو بنا دیو اللہ کو اللہ فرشتیاں تو بعد آدم علیہ السلام نے بنایا اللہ اکبر اس تو بعد تیسرے نمبر تے بیت اللہ نو بنایا ہے آدم علیہ السلام دے بیٹیاں نے بنایا اس تو بعد چوتھی مرتبہ بیت اللہ نو بنایا ہے جناب ابراہیم خلیل اللہ نے بنایا ہے میرے خلیل اللہ نے اللہ اکبر چوتھی بار بیت اللہ نو بنایا سیدنا اسماعیل علیہ السلام نے بنایا سنو رب دا قرآن امام الانبیاء جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او صحابہ سنو نا رب دا قرآن او خلیل اللہ جدو رب دا کار بنام دے نے میرے خلیل اللہ رب العالمین دے عادت نال اللہ دا کار بنام دے نے تے قرآن نقشہ کھچیا ہے اللہ فرمان دے نے اللہ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمَ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ پہلا بارہ ہائے اللہ قرآن دیا تا اللہ اکبر میرے پیارے خلیل رضی خلیل علیہ السلام رب دا کر بنا دینے تے پہلی گل میرے خلیل نے رب نو جڑی آکھی ہے تے کیڑی گل آکھی فرمایا اللہ تیرا کر بنا رہا ہاں عرشہ والیا ربنا تقبل منا انك انت السميع العليم کیا دو پھر کیا دو اللہ اکبر اللہ تیرا کر تیرا خلیل بنا رہا ہے اللہ تو قبول فرما لئی جڑی نیکی کرو اللہ نو آکھیاں کرو اللہ تو قبول فرما لائے نفل پڑھ دی اللہ قبول فرما لائے جمعہ پڑھے اللہ قبول فرما لائے عرشہ والیا تیرے کرنو اللہ میں 1000 2000 دیتا ہے اللہ تیری رضا واسطے دیتا ہے عرشہ والیا تون دیتا ہے تیرے دین جو میں دیتا ہے اللہ قبول فرما لائے میرا خلیل اللہ کی دعا کرتا ہے اللہ تیری رضا واسطے بنا رہے ہیں اللہ تو قبول فرما لائے اللہ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اس تو پہلا جڑیاں خلیل نے دعاواں کیتیاں نے سبحان اللہ میرے خلیل نے تو پہلا بڑیاں دعاواں کیتیاں نے اللہ اکبر کیڑی دعا اللہ خلیل تیرا کر رہا ہے اللہ اکبر خلیل کیا رہا ہے عرشہ والی یا ربا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ جَعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ
گر عرش والیا اے تیرا شہر ہے اللہ سے شہر نو امن والا بنا دے سب تو پہلا منگیا میرے خلیل نے اللہ کو امن منگیا ہے اللہ ایتھوں دے رہن والے نو اللہ امن دے دے اللہ اکبر امن پہلا منگیا ہے اللہ اللہ او سونیو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے رہے عرش والیا اللہ اکبر پھر میرا خلیل اللہ کی دعا کر رہا ہے اجے میرے خلیل نے دعاواں کیتیاں بس نہیں کیتیاں سونے ٹوبے والیا اردا گرتوان والے آجوں جوانا ویرام میرے خلیل نے اللہ ذل جلال دیا کہ 22 دعاواں کیتیاں نے کنیاں 22 دعاواں میرے خلیل نے رب اگے کیتیاں نے میرا خلیل کہندا گیا عرشاں والا رب قبول کردا گیا اللہ اللہ میرا خلیل کی کیا رہا ہے آج سنو رب دا قرآن سنو خلیل کیا رہا ہے اللہ اکبر وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَأَعْهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ اللہ اکبر عرش والیا میرا خلیل کیا رہا ہے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا عرش والیا اس گھر نو اللہ ایتھوں دے رہن والیاں نو عرش والیا امن دے دے اللہ اے مقام ابراہیم اللہ انہوں نماز دی جگہ دے دے اللہ سونیا عرش والیا ربا ملا سونیا میں دعا کر رہا ہوں اللہ ایتھوں دے رہن والیاں نو اللہ سونیا صحیح دے دے اللہ رہن والیاں نو اللہ سونیا پاک کر دے عرش والیا رکوع کرنے والیاں واسطے سجدہ کرنے والے واسطے اللہ سونیا عرش والیا ربا تے اپنے گھر نو پاک کر اللہ سجدہ کرنے والے واسطے رکوع کرنے والے واسطے میرے خلیل رب اگے دعا کر دے گئے اللہ میرے خلیل دیاں ساریاں دعاواں قبول کردا گیا اللہ اللہ اور لوگوں کیسا میرا خلیل ہے اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم فرمان دے رہے عرش والیا ربا اللہ اکبر کبیرہ تے نال میرا خلیل اور بھی دعا رب اگے کیتی ہے کیا رہا ہے اللہ وارزق اہلہ من السمارات اللہ میں خلیل دعا کر رہا ہوں اللہ سونیا ایتھوں دے رہن والیاں نو رزق دیویں تے پھلاں وچوں دیویں میرے اللہ نے فرمایا خلیل تیری ایوی دعا قبول ہے اللہ کیویں اے سارے پہاڑ نے اللہ جمادات نے اللہ سونیا زمین کوئی نہیں سبزہ کوئی نہیں کاہ کوئی نہیں درخت کوئی نہیں اللہ کی دعا قبول ہے میرے شام والے رب نے فرمایا میرے خلیل اے دعا قبول ہے تیرے دعا دے الفاظ
خلیل تیرے منہ چو نکلی ہوئی گل پہلا اللہ نے قبول فرما لئیے کیویں فرمایا سونیا صبح دا سورج بعد جو طلوع ہوئے گا کائنات دیاں منڈیاں جو پھل پہلا مکے دیاں مدنیاں اندر پہنچا دیاں گا بے خیال ہے صبح صبح ایسے پھل مکے دے بازار اندر تازے اور بے موسم پھل پہن دے اتنے بڑے بڑے کیلے بندہ دو کھا لے رہ جاندہ ایتھے لبدا ہی نہیں ایسے بے موسم پھل اے دعاواں نے میرے خلیل دیا کہہ دو سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر اے سنو رب دا قرآن میرا خلیل رب دا کر بنا رہا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمَ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ اللہ اکبر اللہ والیا کیسا خلیل مستری بھی آپ مزدور بھی آپ مستری خلیل اللہ مزدور اسماعیل زبی اللہ باپ مستری ہے بیٹا مزدور ہے اللہ اکبر جدوں بیت اللہ دیاں دیواراں اونچیاں ہوئیاں اللہ تیرا گھر بلند ہو رہا اللہ گو کتوں لے آواں اللہ گو کتوں لے آواں دیواراں اونچیاں ہو رہیاں نے میرے رب نے فرمایا میرے خلیل پریشان کیوں میں گو میں آسمان تو کال دینا میرے اللہ نے پتھر آسمان تو جنتی پتھر جنوں مقام ابراہیم کہندے نے کتھوں آیا جنت چوں پتھر مقام ابراہیم آیا اور جڑا پتھر آج بھی اوتھے حتیم دے نال جنگلے اندر بندے ان دے وچ پیر دو لگے نے تے میرے خلیل دے لگے نے اللہ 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 اور سونے ہو میرا خلیل اٹ رکھ دا دوسری اٹ رکھ دا تے کہندا ربنا تقبل منا اللہ قبول جیویں جیویں گو جیویں جیویں بیت اللہ دی دیوار بلند ہوندی ہے اوویں پتھر بلند ہوندا جیویں جیویں خلیل اگے ٹردا جنتی پتھر نال نال دیوار دے اوویں اگے اگے ٹردا ہے کیا نظر اللہ اللہ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو پتھر جنتی آسمان تو آئے نے میرے نبی نے فرمایا ایک پتھر ہجر اسود ایک مقام ابراہیم میرے نبی نے اپنی نبوت والی زبان چوں فرمایا سی آبا انہاں دا نور بہت زیادہ سی عرشاں والے رب نے انہاں دا نور ختم کر دیتا ہے اگر انہاں دا دواں پتھراں دا نور اللہ ظاہر کر دے میرے نبی نے نبوت والی زبان چوں فرمایا اے میرے صحابہ مشرق تو مغرب شمال تو جنوب پوری دنیا روشن ہو جائے پوری دنیا انہاں دی نور نال روشن ہو جائے عرشاں والے رب نے انہاں دے نور نو ختم کر دیتا ہے اور میرے نبی نے اپنی نبوت والی زبان چو فرمایا سادہ نبی اوئے جڑا وہی تو بغیر گل کر دا بابا ولی بول سادہ نبی وہی تو بغیر بول دا اللہ میرا بابا ولی بڑا دوروں
سفر کر کے آیا اللہ اندیاں حفاظت فرما لے اللہ میرے بابے ولی نو سیتا عطا فرما اللہ کو اللہ سونیو امام الانبیاء بغیر وہی تو نہیں ہو بولتا کیوں اللہ نے فرمایا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ امام الانبیاء جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے رہے اے میرے صحابیوں قیامت دا دن ہوئے گا اے جیڑا ہجر اسود اے دودھ نالو زیادہ سفید سی ہجر اسود دودھ نالو زیادہ سفید سی سونے پھر کالا کیوں گیا ہے میرے نبی نے فرمایا صحابہ ایک کالا اس واسطے بنیا ہے ابن آدم دیا غلطیاں اینیاں نے ابن آدم دے گناہاں نو چوس کے ہجر اسود دا رنگ کالا ہو گیا ہے اللہ میرے نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا صحابہ ہجر اسود آئے گا اللہ ہجر اسود نو دو اکھاں عطا کرے گا اللہ زبان بھی دے گا اللہ ہجر اسود نو شکل دے گا اللہ کو سمجھو اللہ نے بیت اللہ دے کونے اندر ایک کیمرہ فٹ کیتا ہے جیڑا بندہ طواف کردا ہے انہوں اشارہ کردا ہے یا ہاتھ لاندا ہے امام الانبیاء نے فرمایا چھوندا ہے کل قیامت نو اللہ دی بارگاہ اندر ہجر اسود فارش کرے گا اور رکن یمانی ایک پتھر ہے ہجر اسود تو پچھلے کونے اندر پہلے رکن یمانی آندہ ہے انہوں ہاتھ بندہ لاندہ ہے اگلے کونے تے ہجر اسود آ جاندہ ہے میرے نبی نے فرمایا صحابہ اور جیڑا بندہ اشارہ کردہ ہے یا ہاتھ لاندہ ہے کل قیامت دا دن ہوئے گا میرے نبی نے فرمایا صحابہ اے دوئے کل قیامت نو اللہ دی بارگاہ اندر آنگے اور جنہ بندیاں نے انہاں نو اشارہ کیتا ہوئے گا یا ہاتھ لایا ہوئے گا اللہ دی بارگاہ اندر انہاں بندیاں دیاں سفارشاں کرنگے عرشاں والا رب ہجر اسود رکن یمانی دیاں سفارشاں نو قبول کر کے اللہ انہاں دے گناہاں تے معافی دے کلم پھیر کے اللہ جنت حقدار بنا دے گا دعا کرو اللہ پاک توفیق دے اللہ اکبر او سونیو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ اوتھے نال ایک مقام ملتزم بھی ہے مقام ملتزم بھی ہے او کیڑی جگہ تے مقام ملتزم میں ہجر اسود تو لگ کے بیت اللہ دے دروازے تک بیت اللہ دے دروازے تک جنی جگہ ہے انہوں ملتزم کہندے نے
जिंदा माना है चमड़न दी जगह अल्लाह को अल्लाह अल्लाह ओ सोने अल्लाह दी कसम मेरे नबी ने फरमाया सिहाबा जदों बंदा मुल्तजिम दे कोल खड़ा हुंदा ते इंज करके खाता तां करदा नजरां तां आउंदियां ने ते सीना बैतुल्ला दे नाल नाल फिट हो जांदा सीना बंदे दा बैतुल्ला दे सीने नाल फिट हो जांदा ते ठंड ते उत्ते जरूर ही पैंदी होएगी मजा बड़ा आंदा होएगा जदों इंज करके हथ बंदा पांदा यकीन करो चीखां इंसान दियां ऐटोमैटिक ही निकल आउंदियां ने नजरां तां हाथ तां और सीना बैतुल्ला दे सीने नाल फिट ते ठंड तो जरूर ही पैंदी है ना फिर अल्लाह अकबर कैसी ठंड अल्लाह सोने सबनों दिखा दे अल्लाह सबनों दिखा दे अल्लाह अकबर क्या बात है जदों बंदा उत्थे पहुंचदा यकीन करो मेरे नबी ने फरमाया जड़ा बंदा जांदा है ना बैतुल्ला ते पहली नजर पैंदी अल्लाह पहली नजर दे नाल ही जिंदगी दे गुनाहां ते माफी दे कलम फेर दिंदा है क्या बैतुल्ला अल्लाह अकबर ते बाबा जी आंदे ने अपने बूए विच बैठ के अल्लाह अपने बूए विच बैठ के अल्लाह रो लैन दे काला अमल नामा हिंजुआ थी तो लैन दे अल्लाह अपने बूए विच बैठ के रो लैन दे काला अमल नामा हिंजुआ थी तो लैन दे मेरे नबी ने फरमाया सिहाबा जेड़ा बंदा मुल्तजिम नाल के दुआ करदा है अरशा वाला दुआ रद करदा ही नहीं मेरे नबी ने फरमाया सिहाबा जेड़ा बंदा ओथे नाल चिमड़ के दुआ करदा है अरशा वाला रद करदा ही नहीं अल्लाह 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 ते फिर बाबा जी ने क्या अल्लाह अल्लाह अपने बूए विच बैठ के सानू रो लैन दे काला मलामा हिंजुआ थी तो लैन दे अल्लाह अकबर अरशा वाले तेरा बुआ छड़ किथे जावा मेरे मालका और तेरा बुआ छड़ किथे जावा मेरे मालका तेरे बिन कौन मेरे सच्चे खालका हिंजू लड़ी समसाम परो लैन दे अपने बूए विच बैठ के अल्लाह रो लैन दे ठीक है मैं तेरे बूए विच सजदा नहीं ठीक है अल्लाह मैं तेरे बूए विच सजदा ही नहीं जेड़ा सजदा तैनू लायक मेरा सजदा ही नहीं पर मुल्तजिम लागे जरा खलो लैन दे पर मुल्तजिम लागे जरा खलो लैन दे अपने बूए विच बैठ के अब्दुल्ला रो लैन दे दिल करदा है तेरे बूए दी दहलीज चुमला दिल करदा है अब्दुल्ला अल्लाह ले जा और दिल करदा है तेरे बूए दी एक एक चीज चुमला और दिल करदा है तेरे बूए दी अल्लाह मैं दहलीज चुमला
ہجر اسود سنے ایک ایک چیز چوملا پر چڑکی نہ مینو پر چڑکی نہ مینو اللہ مدہ سدھا ہو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اللہ اکبر کبیرہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پیارے پیغمبر دی پیاری بیوی عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا دسونا اے حتیم والی جگہ حتیم والی جگہ سونیا کیا اے بیت اللہ دا حصہ نہیں ہے میرے نبی نے فرمایا عائشہ عائشہ میری پیاری عائشہ ہاں اے حتیم والا حصہ بیت اللہ دا اصلی حصہ ہے اللہ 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 پر عائشہ سن لے تیری قوم دے کول پیسے کوئی نہیں سی اور جن نے تیری قوم دے کول حلال دے پیسے سی انہوں نے ہی بیت اللہ بنا دیتا نہیں میری عائشہ ایک وقت آئے گا جدوں میں محمد بیت اللہ بناواں گا میں حتیم نو بھی بیت اللہ اندر شامل کر دیاں گا تے سونے نبی اے بیت اللہ دا جڑا دروازہ اچھا لایا ہے ایڈا اچھا دروازہ کیوں لایا ہے سونے نبی جی کوئی شریعت دا حصہ اللہ نے آدر دیتا ہے میرے نبی نے فرمایا عائشہ اے اچھا دروازہ کوئی شریعت دا حصہ نہیں ہے اما فرماندیاں سونے پر کیوں اللہ دے نبی نے فرمایا نہیں عائشہ انہاں لوگاں نے اپنی بدماشی تو لایا سی جندہ جی کرے جندہ جی کرے گا ساڈا جی کرے گا انہوں بیت اللہ چا وڑن دیاں گے جندہ نہ جی کرے گا بیت اللہ چا وڑن نہیں دیاں گے نہیں میری عائشہ جدو میں بیت اللہ بناواں گا میں دروازہ بھی زمین تے کر دیاں گا حتیم نوی بیت اللہ اندر شامل کر دیاں گا اللہ اکبر تے سونیوں اللہ اکبر میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے نبی دے پہلا آن تو پہلا اے جناب بیت اللہ میرے خلیل نے بنایا اللہ اکبر اور سونیوں اللہ اکبر میرے خلیل بنا دینے کیسا میرا خلیل ہے اللہ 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 اور سونیوں تھے مقام ابراہیم میں جدہ ذکر اللہ نے قرآن نازل کیتا ہے من مقام ابراہیم مصلی کیا دیو اللہ اکبر سونے اللہ نماز دی جگہ بنا دے اللہ اکبر میرے فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے فرمایا اے نبی سونیا اے جنا مقام ابراہیم ایتھے اے عمر دا جی گردہ ہے طواف تو بعد 2 نفل پڑھیے میرے عمر نے زبان جو لفظ نکالے نے میرے نبی میرے اللہ ذوالجلالو عمر فاروق دی بولی اینی پیاری لگیے آسمان والے نے قرآن بنا کے اپنے نبی محمد سینے تے نازل کر دیتا ہے کون عمر اللہ اکبر اور سونیوں اللہ اکبر ہن بیت اللہ بن گیا ہے بیت اللہ بن گیا ہے اللہ اکبر تے میرے پیارے خلیل علیہ السلام نو عرشاں والا رب کیا رہا ہے اے میرے خلیل
جی جی عرش حال یا ربا کی گل فرمایا میرے خلیل مانگ لے اور مزدوری بھی منگو اور میرا گھر جو بنایا ہے تے مزدوری منگو صدقے جاواں میرے خلیل نے کو جب پہاڑ سونے دے نہیں منگے میرے خلیل نے عرشاں والے رب نو فرمایا عرشاں والے یا ربا آج تو 4000 سال پہلا میرے نبی دے آن تو 4000 سال پہلا میرے خلیل نے مزدوری منگی تے رب کولوں کی منگیا اللہ اکبر میرا خلیل آندا ہے عرشاں والیا تیرا گھر بنایا ہے اور مزدوری منگنا چاہنا وا مانگو میرے خلیل کی مانگدا ہے میرا خلیل رب نو آندا ہے عرشاں والیا سنو میرا خلیل نے کی کیا ہے آندا عرشاں والیا ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم میرا خلیل کیا رے اللہ عرشاں والیا جنہ وڈا تیرا کر رے اللہ جنہ وڈا تیرا کر رے اینا وڈا خطیب دے دے جنہ وڈا تیرا کر رے اللہ اینا وڈا خطیب دے دے اللہ اکبر تے سونےو مسجدہ آباد ہوندیاں نے خطیباں دے نال اندر ٹائل لگ جا پتھر لگ جان سونےو لالا عمران سننا اندر ریسی لگ جان پر چلنا یہ میں ہے اللہ اکبر اور سونےو صوفے وجان دروازے لگ جان خطیب چنگا نہ ہوئے عوام آندی نہیں اللہ اکبر تے میرا خلیل کیا رہا ہے عرشاں والیا جنہ وڈا تیرا کر رہے اونا وڈا خطیب دے دے اللہ اکبر ہن منگن والا خلیل اللہ آمین کہن والا اسماعیل ذبیح اللہ جتھے مانگ رہنے او بیت اللہ جنوں مانگ رہنے او محمد رسول اللہ کیا بات ہے اللہ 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 دے اللہ نو کی فرمایا اللہ حکمت والا اللہ اللہ عرشاں والیا اللہ نے فرمایا میرے خلیل تیری یہ دعا قبول ہو گئی ہے آسمان تو آواز آئی میرے خلیل تیری یہ دعا قبول اللہ کی میں فرمایا میرے خلیل ایک وقت آئے گا تیرا رب تینوں دس دے گا پھر وقت آیا وقت اللہ اکبر کبیرہ میرے خلیل اللہ جدو ابراہیم علیہ السلام نے سنو نا اور اللہ دسن لگ گئے میرے خلیل نے اپنا اسماعیل ذبیح اللہ زمین تے لٹایا چھری بڑی تیز ہے اللہ اللہ کٹن والا خلیل اللہ ذبح ہونے والا اسماعیل ذبیح اللہ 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 ابراہیم علیہ السلام نے چھری نو چلایا ہے پر چھری نہیں
چھری آندی ہے خلیل میرا کام تا کٹنا ہے، پر اونے آج منع کر دیتا ہے۔ اللہ منع کیوں کیتا ہے؟ اللہ فرماندے نے میرے خلیل میں منع کیتا ہے، اللہ سونیا میرے لختے جگر دا گلا گلاب دیاں پتیاں نالوی نرامے، اللہ ریشم نالوی میرے پیارے اسماعیل دا گلا نرامے، اللہ چھری کٹ دی کیوں نہیں ہے؟ اللہ فرماندے نے میرے خلیل او میرے خلیل آپ آنکھیاں سینا، اللہ خطیب چاہی دائے، اللہ خطیب چاہی دائے، اور میرے خلیل سونیا آج اسماعیل ذبح ہو جائے گا، پھر ایک خطیب کتھوں آئے گا؟ اور میرے خلیل میں اسماعیل دی لڑی وچوں او خطیب پیدا کرنا ہے۔ اللہ اکبر، مہندی لڑی چوں آمنہ دلال پیدا کرنا ہے۔ اللہ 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 دی قسم ہے، پھر آیا آن والا آیا، سنو سنو رب دا قرآن سنو، سب پارا 28 نکلایا ہے۔ هو الذی بعث فی الامین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ اللہ اکبر، خطیب آیا، امیہ چو آیا، ان پڑھا چو آیا، اور لوگوں نے کھیا جے نبی ان پڑھے، جدو نبی دی نسبت ان پڑھ والنبی دی نسبت ہوئے گی، ادو معنی اے ہوئے گا اے نبی کسے کلو نہیں پڑھیا، اس نبی دا استاد تے رب العالمین۔ کیوں؟ استاد شاگرداں نالوں اللہ خندہ، استاد شاگرداں نالوں اللہ خندہ۔ سونیا میں زمین دی ترتی تے تیرے نالوں آلہ بنایا ہی نہیں، تیرے تو آلہ بنایا ہی نہیں۔ اللہ اکبر اللہ اکبر، او سونیو اللہ دی قسم ہے میرے نبی دنیا تے آئے، اللہ اکبر، آمنہ دی لال آئے، پیدا بیت اللہ دی اندر مکی اندر ہوئے، آئے مدینے اندر، مدینہ بھی نبی دا بڑا سونا۔ اللہ اکبر، سنو مدینے دی اندر میرے نبی تشریف لے کے آئے، اور سونیو مسجد بیت اللہ دی اندر اللہ نے بڑی شان رکھی ہے نا۔ اللہ اکبر کبیرہ، دو شہر نے، ایک نبی دے جنم والی بستی ہے، ایک نبی دے دفن والی بستی ہے۔ ایک نبی دے جنم والی بستی، ایک نبی دے دفن والی بستی ہے۔ اللہ اللہ، اور سونے مکہ اوے جتھے میرا نبی پیدا ہویا، کہہ دو سبحان اللہ۔ اللہ اللہ اللہ، نبوت تو بعد 13 سال میرا نبی مکے رہا، اللہ اکبر، 10 سال میرا نبی مدینے اندر رہا۔ مکہ شہر ہوئے جتھے مقام ابراہیم ہے، مکہ شہر ہوئے جتھے مقام ملتزم ہے، مکہ شہر ہوئے جتھے رکن یمانی ہے، مکہ شہر ہوئے جتھے حجر اسود ہے، مکہ شہر ہوئے جتھے صفا تے مروہ ہے۔ اللہ اکبر، مکہ شہر ہوئے جتھے حجر اسود ہے، جتھے جنتی پتھر ہے، تے مدینے دی شان ہوئے ایک جگہ ہے مکہ شہر جتے کا جنتی پتھر ہے۔ کی پتھر ہے؟ جنتی پتھر ہے،
تے مدینہ شہر کملے ہوئے جس جگہ تے میرا نبی ٹردا رہا اللہ نے اللہ پاک نے پوری جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے اللہ اللہ جدے بارے نبی کیا رہا ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ سونےو میرے گھر تو لگے میرے مسجد تک جڑی حصہ ہے مسلح تک جڑا حصہ ہے اللہ نے جنت دا ٹکڑا ہی بنا دیتا ہے اللہ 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 اکبر اور سونےو کی شان ہے اللہ اکبر سونےو بیت اللہ دی شان اور مکہ دی شان اندر رب دا قرآن بولدا ہے اور سنو مکہ شہر ہے اور جس شہر دیا شانہ میرا اللہ قرآن چ بیان کردا ہے کیویں فرمایا والتین والزیتون وطور سینین وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم کیتی اللہ فرمان دے تڑپو کیتی اللہ فرمان دے نے مکہ دے بارے لا اقسم بهذا البلد کیا ہے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد اللہ اکبر پیر عمران ہلیا نہیں اللہ اکبر کبیرہ اللہ میں نے پیر عمران شیطان دے دے میرا سونا ویر او کونے اندر روفی بیٹھا اے 6 تاریخ نو جا رہا ہے مکہ دیاں مدینے دیاں زیارتاں کرے گا اللہ اکبر کبیرہ تے میں بھی آنا عرشہ والیا او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مکے جاوے اللہ تیرا مکہ شہر نرالا جتھے جمعہ کملی والا اللہ تیرا مکہ شہر نرالا جتھے جمعہ کملی والا اللہ سانو بھی صدقے اوتھے اللہ تو انو بھی صدقے اوتھے اللہ عبداللہ نو بھی صدقے اوتھے زمزم دے جام پلاوے اللہ 2 دن چھیتی آوے ہر مومن مکھے جاوے مدینے دیا سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی نے تلیاں اللہ اکبر امام مالک رحمہ اللہ علیہ مدینہ شہر اندر جتی پا کے نہیں سی ٹریا کر دے ایڈے وڈے تاجر میرا امام مالک مدینہ اندر جتی پا کے نہیں ٹر دے سی امام مالک کل جتی مجوسی پوچھ دینے استاد جی مدینہ اندر چل دیو ننگے پیر ٹر دیو وجہ کیے امام مالک اندر لوگو میرے کل جتیاں ہے نے مر عدب گلیاں دائن ہے میں چاہنا ماں ایس گلیاں اندر کائنات دا سردار لنگیا ہوئے میرے نبی دے پیر لگے ہون امام مالک چاندہ ہے نبی دے قدمہ دے امام مالک دے قدم
فرما جان اللہ امام تے جہنم دی اگ نو حرام کر دے وے اللہ نہ سونیو اللہ اکبر کبیرہ تے بابا جی نے کیا دیتا ہے اللہ مانن نو ہونا جی کر دائے اور ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں تاڑا جی کر دا کہو انشاءاللہ اللہ مانن نو جی کر دائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں مکے گرم ہوا مدینے ٹھنڈی ہوا مدینے دے لوگ بھی ٹھنڈے مدینے دے لوگ بھی ٹھنڈے اللہ اکبر میرے نبی نے مدینے دے بارے فرمایا صحابیوں مدینے اندر جس بندے نو تکلیف آ جائے مدینے دی تکلیف تے صبر کرے گا میرے نبی نے نبوت والی زبان جو فرمایا میرے صحابہ جنا بندہ مدینے دی تکلیف تے صبر کرے گا کل قیامت نو میں محمد دی سفارش کر دیا گا اللہ اکبر میرے نبی نے فرمایا مدینے اندر صحابہ مدینہ او شہر ہے جس دے اندر اجوا کھجور ہے جڑا بندہ اجوا 7 کھجوراں کھائے گا نبی پاک فرماندے صحابہ انہوں جادو دا اثر نہیں ہوئے گا اللہ واللہ اجوا کھجور کندی ہے کندی بولو حد بلال رضی اللہ تعالی اجوا کھجور کالی جی میرے بلال دی کھجور ہے اللہ اللہ میرے نبی نے فرمایا صحابہ جڑا بندہ 7 کھجوراں کھاندا ہے انہوں کدی زہر دا اثر نہیں ہوئے گا انہوں جادو دا اثر نہیں ہوئے گا اللہ اکبر مدینہ شہر اوئے اللہ دی قسم جتھے میرے پاک نبی لیٹے نے مدینہ شہر اوئے جتھے میرے ابو بکر لیٹے نے مدینہ شہر اوئے جتھے میرا شیر عمر لیٹے آئے مدینہ شہر اوئے جتھے 10,000 صحابہ تے صحابیاں دی قبر ہے مدینہ شہر اوئے جتھے ساڑی ماں عائشہ صدیقہ لیٹیاں نے اور سونے مدینہ شہر ہوئے جتھے میرے نبی دی پیاری بیٹی جنتی عورتاں دی سردار میرے حسن حسین دی ماما اور سونیو سیدنا پیارے علی رضی اللہ تعالی عنہ دی زوجہ میرے نبی دی لاڈلی پیاری فاطمہ لیٹیاں نے مدینہ شہر ہوئے جس جگہ تے اور لوگوں سنو نا جس جگہ تے میرے پاک نبی دی زینب رقیہ لیٹیاں نے مدینہ شہر ہوئے جیتے میرے نبی دا ابراہیم پھول بیٹا طاہر تے طیب لیٹے آئے نبی پاک فرماندے صحابہ مدینہ شہر ہوئے مدینہ شہر ہوئے پوری روح زمین تے سونیو اسلام ختم ہو جائے گا نبی پاک فرماندے نے صحابہ میں نبی دا مدینہ ہے جیتے اسلام قیامت تک ختم نہیں ہوئے گا اللہ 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 میں کہہ دینا اللہ سونیا دل اللہ سونیا مانن نو جی کردہ آئے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں اللہ دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے ساڈے ایمان اندر وعدہ ہو جائے ساڈے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں اللہ اکبر کبیرہ اللہ اکبر دساں مدینے دا میں کی سونا کر کر سونا
جی جی سونا دل کھچ دیاں وانگ معشوقاں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں اللہ اکبر اے شندر بزوری پیر عمران اے شربت سندل کس کام دائے پانی پین والا زم زم دائے اے شربت سندل کس کام دائے پانی پین والا زم زم دائے اللہ اکبر مکے وچ جاواں مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں اللہ سب نو پہنچا دے اللہ مکے لے جائے اللہ اکبر اللہ مدینے دیاں زیارتاں کرا دے اللہ سونیا جدوں مکہ وینیا دلانو ٹھنڈ پہ جاندی ہے تے بابا جی نے کیا دیتا ہے آخری بات سن لو کعبے دا غلاف دورو لہرائے جی اے کعبے دا کالا غلاف او کعبے دا غلاف دورو لہرائے جی منگو دعاواں اللہ سب نو لے جائے جی کہہ دو آمین یار او کعبے دا غلاف او دوروں لہرائے جی منگو دعاواں اللہ تو آنو لے جائے جی ہونتا کہہ دو او منگو دعاواں اللہ تو آنو لے جائے جی عرب دے نظارے رب وکھرے بنائے جی بابا ولی سن عرب دے نظارے اللہ وکھرے بنائے جی حاجی کر دے طواف نالے ویکھ دے غلاف جی حاجی دا خطاب اوتھوں اور حاجی دا خطاب اوتھوں مل جائے جی منگو دعاواں اللہ وآخر دعوانا ان الحمدللہ رب